تے تھوڑی تھوڑی ہر چیز ہی لے لئی سازو سامان ہی لے لیا نا تے لے کے ٹور پیندے نے تے نال اسلم غلام نے آندے نے سونیا انج کرنا ہن تسی قریب آ گئے ہو انج کرو یہ بوجھ میرے اتے رکھ دیو یہ سازو سامان میرے اتے رکھ دیو واہ میر المومنین فرماتے نے اسلم غلام کل حساب تو نہیں دینا سانو تے صاحب دا فکر ہی نہیں صاحب تو نہیں دینا امیر المومنین نے دینا ہے حکومت جو میری کوئی اسلم غلام آندا ہے امیر المومنین جی انج کرو نا سامان دے دیتا ہے تے ہن چلیے امیر المومنین عمر فاروق فرماندے نے اے اسلم غلام جنہ بچیاں نوں میں روندیاں ویکھیا ہے جنہ دیاں میں چیخاں اپنے کاناں وچ سنیاں نے جنہ نوں میں رو رو کے انہاں دیاں ماواں نوں سوندیاں ویکھیا ہے جنہ تک او بچے میں ہسدے ویکھنا میں امیر المومنین جانے ہی نہیں اللہ پاک مینوں تانوں اس طرح دیاں نیکیاں کرن دی توفیق عطا فرمائے نہ اسی امیر المومنین بن سکتے ہیں نہ ہی اسی اونا عہدیاں تے پڑھ سکتے ہیں اللہ پاک مینوں تانوں جنہ تک زندگی ہے نیکی دے کام کرن دی اللہ توفیق عطا فرمائے اپنے ہمسایاں نال اپنے گوانڈیاں دے نال تعلقات اچھے کرن دی اللہ توفیق عطا فرمائے اللہ پاک جنہ تک زندگی ہے یقیناً منو تھوڑا ہے تے تھوڑا خرچ کر لو بہتا تے بہتا خرچ کر لو اللہ کبھی بھی کمی نہیں آؤں گے اللہ کو دعا ہے جو سنیا سنایا ٹوٹے ٹوٹے لباس اللہ پاک اپنی بارگاہ اندر قبول و منظور